السلام علیکم جی۔ اسیں ایس ویلے پیر علامہ نصراللہ قادری صاحب، ایہناں دی مسجد دے وچ آئے آں۔ السلام علیکم سر، کی حال چال اے؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اسیں سر تہاڈا اعلان سن کے ایتھے تہاڈے کول آئے آں، کیونکہ مسجد چ تسیں اعلان فرما رہے سی، کر رہے سی کہ جتھے جتھے تہاڈی آواز پہنچدی اے، تے جیہڑا تسیں اعلان کیتا اوہ سانوں ایہدے وچ سوشل میڈیا دے تھرو اپنا میسج دیوو، اسیں دوسریاں تک وی پہنچاواں گے ایہہ جیہڑا اعلان تسیں کیتا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ کرونا وائرس جیسی بیماری، ہاں جی، ایہہ اللہ تعالیٰ دی طرفوں اے تے ساڈے اعمال دا نتیجہ اے۔ بے شک۔ ساڈے اعمال جیہڑے نیں، اللہ تے اللہ دے رسول دی مرضی دے مطابق نہیں رہے، صحیح۔ جس وجہ نال اس قسم دے بیماریاں، مہلک بیماریاں ساڈے اتے اللہ تعالیٰ دی طرفوں آ رہیاں نیں۔ ہاں جی۔ حکومت پاکستان نے اس بیماری دے تدارک واسطے، روک تھام واسطے ماشاءاللہ بہت اچھے اچھے اقدام اٹھا رہے نیں۔ جی جی۔ اوہناں احتیاطی تدابیر دے نال نال، جی جی، ایہہ وی اے کہ مسلمان وی اللہ دی بارگاہ دے اندر رجوع کرن، اللہ دی بارگاہ دے اندر واپس آون، جی، اور اللہ تعالیٰ دے نال توبہ کرن کہ یا اللہ، اسیں جو کجھ پہلے غلطیاں کر بیٹھے آں، یا اللہ سانوں معاف کر دے۔ آئندہ اسیں توبہ کردے آں کہ آئندہ توں اسیں تیری مرضی دے مطابق اپنیاں زندگیاں بسر کراں گے۔ صحیح۔ لہٰذا اس بات نوں مدنظر رکھدیاں ہویاں اعلان کیتا گیا اے کہ کل 8 بجے توں لے کے 9 بجے تک، ہاں جی، پورے پاکستان وچ جتھے تک وی میرا ایہہ پیغام پہنچدا اے، جی، ایہہ یوم استغفار، یوم توبہ، یوم معافی اور یوم دعا باقاعدہ طور تے منائی جائے۔ اللہ دی بارگاہ توبہ کیتی جائے کہ یا اللہ، اسیں گناہگار آں، خطا کار آں، مولا، آئندہ اپنی زندگی اسیں تیری مرضی دے مطابق گزاراں گے۔ اے اللہ، ساڈے گناہ نوں معاف کر دے۔ اسیں تیری بارگاہ توبہ کردے آں، معافی منگدے آں۔ یا اللہ، اس وائرس نوں، موذی بیماری نوں، یا اللہ، ملک پاکستان اور عالم اسلام دے وچوں ختم فرما دے۔ آمین۔ جی، اور میرا ایہہ اعلان بالخصوص پورے علاقے دے علماء کرام، بلکہ پورے پاکستان دے علماء کرام، بلکہ پوری دنیا دے مسلماناں واسطے ایہہ اپیل اے کہ کل بروز منگل 8 بجے توں لے کے 9 بجے تک باقاعدہ یوم توبہ، یوم استغفار اور یوم معافی اور یوم دعا دے طور تے منایا جائے، اور باقاعدہ اس ٹائم they اتے بیٹھ کے 1 گھنٹہ کم از کم اللہ تعالیٰ دی بارگاہ چ استغفار کیتا جائے، توبہ کیتی جائے، اللہ کول معافیاں منگ کے دعاواں کیتیاں جان کہ اللہ تعالیٰ مسلماناں نوں، بالخصوص ملک پاکستان نوں اس مہلک بیماری توں نجات عطا فرمائے اور اللہ تعالیٰ جیہڑے بیمار لوگ نیں اوہناں نوں شفا عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ شکریہ۔